حضور دی بارگاہ چ بیٹھے عرض کردے نے سونیا سارے ہی مسئلے پہ پوچھ دین ایک میں بھی پوچھ لاواں آخری بات ہے بالکل آخری حضور سارے لوگ مسئلہ پوچھتے پین ایک مسئلہ میں بھی پوچھ لاواں تے حضور فرماندے نے پوچھ غلام تو کی مسئلہ پوچھنا ہے رنگ دے کالے عبداللہ اسود نام ذات دے حبشی قبیلے نال تعلق رکھتے عرض کردے نے سونیا جڑے کالے ہوئے انہاں نوں حوراں ملن گیاں مڑ ہر بندے دے مسئلہ پوچھن دا انداز تے اپنا ہوندا ہے نا سونیا جڑے رنگ دے کالے ہوئے انہاں نوں حوراں ملن گیاں حضور فرماندے نے کیوں پوچھیا اوے نبی دے غلام یہ مسئلہ کی پوچھی عرض کیتی سونیا عمر بڑی ہو گئی ہے مینوں کوئی اپنا رشتہ نہیں دیندا میرا رنگ کالا ہے میرے کول گھر کوئی نہیں باہر کوئی نہیں سونیا میں سوچی پیا ہوں پتہ نہیں حوراں بھی نہ ہی ملن اے میں پیار نہ گل پوچھی نا مسئلے چ گل کچھ ہور ہی سمجھائی اے منگن دا انداز ہوندا ہے اے نہیں سی صرف مسئلہ پوچھیا بھی حوراں ملنیاں نہیں گل وچوں کوئی سونے نال ہور کرنی سی اے رمز دی گل کیتی بھی سونیا ایتھے کوئی نہیں رشتہ پہ دیندہ ہو سکتا ہے اگاں حوراں بھی نہ ملن تے میرے نبی نے تبسم فرمایا آپ نے فرمایا گھبرانا جا فلاں قبیلے دے سردار نو کہہ دے حضور نے فرمایا اپنی دی دا رشتہ مینوں دے دے میرے نبی گل نو سمجھے نا بھئی اس مسئلہ کیوں پوچھے ہے حضور فرمایا جا انہوں کہہ دیں اپنے قبیلہ کلب دے سردار نو کہہ دے کہ اپنی بیٹی دا نکاح تیرے نال کر دے وے اساں رشتہ کر چھڑیا غلام چل دیاں مدینہ شریف چو نکلے آئے تے دل وچ سوچی جاندا ہے بھی سونیا کڈے کرم فرماؤ مسئلہ پوچھئے تے مسئلہ دس دے نہیں مسئلہ حل بھی کر چھڑ دے ہو میرے نبی پاک سرکار دی بارگاہ چو نکلے تے پڑھدا جاندا ہے صدا وصدا روے تیرا دوارا یا صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہو دا غریباں دا گزارا یا حضرات دی وقار اگر سمجھنا چاہو تے سمجھ لو کیا غریباں واسطے کھلا دوارا ہے سرکار مدینہ دی بارگاہ ٹر جاؤ کوئی وکھرا دروازہ نہیں بھئی تو غریب لنگن گے اتھو امیر لنگن گے جیڑا آ جائے حضور دے بوہے تے میرے نبی کو منگے سرکار سارے نو یکساں کرم فرما دے پہ بلکہ غریباں تے کچھ زیادہ ہی مہربانیاں فرما دے پین تے میں کئیاں نو ویکھیا اوتے بھی پڑھ دیاں صدا وصدا لا صدا جتھے آن والیاں جو کدی نہ نہیں ہوندی جیڑا ہما وقت کھلا دروازہ ہے جتھوں منگن والیاں نو مڑ منگتا کوئی نہیں آندا بادشاہ کہندے نے لوگ میرے جے لکھاں جی تو فیض پاندے پہلے صدا وصدا روے تیرا میرے معزز محترم سامعین جدو کہنے قبیلہ کلب دے سردار دے محل دا دروازہ کٹکٹا ہے پوچھیا کتھوں آیا کیا مدینی ہو آیا مدینے دے قاصد دا نام سن کے سردار قوم نے اپنی حویلی دے دروازے کھولے تے بڑا شکر کیتا مدینیوں چٹھی آئی ہوئے گی میرے نبی پاک سرکار دے غلام نو بٹھا کے پوچھیا کیویں آئے ہو دسیا میرے نبی دا فرمان ہے اپنی بیٹی دا رشتہ میرے نال کر دیو باپ حیران ہو گیا میری بیٹی حسن و جمال وچ یکتا او دے جیا عرب وچ کوئی نہیں تے دا رنگ کالا ہونٹ موٹے جس ویلے میرے دوست نے بات سنی میاں بیوی نے مشورہ کیتا دل مطمئن نہ ہویا نبی دا غلام ٹرن لگیا دعا دی تھی ساری گل سن دیے پئی ابا جان کی سوچ دے پیو اے نہ سوچو
اے ذرا سوچو تو کسے دا رشتہ کوئی کردہ ہے، کسے دا رشتہ کوئی کردہ ہے، میں کٹیاں بختاں والیاں جی دا رشتہ آمینہ دے لال نے کیتا ہے، میں وارا تن من مدلی دے مٹھڑے بول دیا ویکھے ہی فرمایا اماں تسی ایندے اللہ پہ بیندے ہو، میں یار اللہ پہ تکنی ہاں، تو آڈی نظر اے دیتے تے میری نظر مدینے دے تاجدار تے ہے، میں وارا تن من مدلی دے مٹھڑے بول وارا دو جگ اس انوکھے جھول حضرات اماں فکر نہ کر تو ٹور دے میں نال حضرات جدو مدینے آئے نا تو میرے نبی پاک سرکار دا غلام گھر داخل ہویا تو بلال دی آواز سنیے ایمان والے ہو نبی تو قربان ہون دا ویڑا آ گیا اسلام دے پودے نو شہداء دے خون دی ضرورت ہے بیوی لے کے جے گھر نہیں پہنچے جے قدم رکھے ہے ساں نہیں لیا میں صدقے جاواں جڑے پیسے کول نے نا شادی واسطے انہاں دی تلوار خرید لئیے اور لوگو قربانیاں دینا سیکھنا جے تے نبی دینا عاشقاں کولو سیکھو میرے معزز محترم سامعین بڑی توجہ فرمائیے تلوار خرید لئیے بیوی نے پوچھی ہے اجے میں تے پہلے دن گھر آئیاں کتھے چلی ہو میں صدقے جاواں تے نبی دا غلام فرماندے جنہ ویکھ لیا اس مائی نو او غیر بلونا تک دینے فرمایا میرے نبی نے صدیے ان اور کسے ول جانا کوئی نہیں جے زندہ آ گیا تے تیرے کول بھی آواں گا تے جے نبی تو قربان ہو گیا تے ساریاں تو وڈی سعادت مل جائے گی حضور مجاہداں نو کٹھیاں پہ کر دیں حضرت عبداللہ مجاہداں دی ٹولی تو دور کھلوتے رہے بجے حضور نو پتہ لگ گیا تے سونا واپس ہی نہ بھیج دے کالے رنگ دے کمبلے چ اپنے آپ نو لپیٹ لیا ہے حضور بھی جاندے پہ نال نال نبی دا غلام بھی جاندہ پیا ہے میرے معزز محترم سامعین حضور بھی جا رہے ہیں حضور دا غلام بھی جا رہے ہیں جنگ شروع ہو گئی ہے نبی پاک نو نہیں ملے ذرا سوچیا نبی پاک نو ملے بسونیا میں بھی جنگ چاہیں حضور نو دسیا نہیں حضور نو ملے نہیں جنگ شروع ہو گئی ہے نبی پاک فرماندے نہیں یار اے جڑا کالے کمبلے چ لپٹیا ہویا لڑدا پیا ہے اے تے لڑن دا اسٹائل دسدا ہے عبداللہ ابن اسود میرا غلام ہے کیا بات ہے مصطفیٰ کریم دی لج پالی دی میرا نبی تے اپنے غلامانو پردیاں چ وی سیان لیندا ہے سرکار فرماندے نے دا اسٹائل دسدا ہے میرا غلام عبداللہ ابن اسود جنگ ہوندی رہی ہے حضور فرماندے نے جلدی ڈھونڈو عبداللہ کتھے وے صحابہ گئے نے تے زخمہ نال گھائل حضرت عبداللہ ابن اسود لیٹی ہوئے نے صحابہ پوچھتے نے بیلیا کو آخری خواہش ہوئے توجہ ہے کوئی آخری خواہش ہوئے تیرے دل لچ کوئی تمنا ہوئے تے غلامے نہیں آکھیا میری بیوی نو اے سنیا دے آجے میری امی نو اے گل دسی آجے صحابہ دے اس دوست نے دسیا یار میرا ایک ہی دل کردہ ہے وار آخری ہوئے چہرہ سونے دا سامنے اگر اس انداز نال بھی میرے نال مل کے پڑھو گے تو شاید صحیح ترجمانی ہو جائے یار کوئی آخری خواہش ہو بھی فرما دینے میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے میں سو مصطفیٰ کہتے کہتے میں سو سونیا اکھیاں باندے ہون تے بدعا دا مکھڑا سامنے ہوئے جدو کھلن تے واللیل دیاں ظلفاں سامنے ہون میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے
کھلے آنکھ صلی اللہ کے۔ میں اپنی بات کرنا میرے دوست، میں تے عقیدہ یہ رکھنا کملی والیا پتہ کوئی نہیں کتھے موت آ جائے۔ کملی والیا جڑی ساری تیری نوکری دے چکیاں وا، جنہ ذکر کیتا ہے کریا کریا، بستی بستی تیرے نبی دے کلمہ پڑھن والیاں دے سونیاں دلاں دے اندر عشق نبی دی شمع روشن کرن دی کوشش کیتی ہے۔ میں جنی محنت کر سکیاں اے میرے اللہ تو جاننا یا تیرا نبی جاندا ہے، اور کچھ نہیں منگدا۔ جس ویلے موت آئے سونیاں ہی کوئی آرزو ہوئے، میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے میں سو۔ سونیاں میں سنیا قبر اندری تسی دیدار دے دے او، مقدر وقت او چھیتی لے آوے یا رسول اللہ۔ جدو گھر والے رشتہ دار تے سجن تے بیلی قبر دے اندر رکھ کے آن، میں سو جاؤں یا مصطفیٰ کے۔ جیڑا جیڑا پڑے میرے اللہ دی دعا قبول ہو جائے، میں سو جاؤں یا مصطفیٰ کے۔ سونیاں اپنے غلامہ دا بھرم رکھیو، اور کچھ نہیں منگیا، مرن لگیا۔ سونیاں محبوبہ تیری دید نصیب ہوئے، میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے۔ فرشتے پوچھن دس ہوئے تیرے کی عمل نے، جواب لمحہ تو نکلے، میں سو جاؤں یا مصطفیٰ۔ کملی والیا سونیا تیری بڑی نوکری دیتی ہے، کوٹھیاں دے کارا نہیں منگدا، اپنی آل دا صدقہ، ابو بکر صدیق دے پیار دا صدقہ، عثمان دی سخاوت، علی دی شجاعت دا صدقہ، حسین دے کربلا جان دا صدقہ، کملی والیا بلال دیاں تکلیفاں دا صدقہ، عمار بن یاسر دی وفا دا صدقہ، جس ویلے آخری گھڑی آوے میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے میں سو مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ صلی اللہ۔ میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا الصلاۃ والسلام، میں سو میں کوئی ولی نہیں، میں تے ولیاں دا خادمہ پر لکھ لو، میں نو رب دی عزت دی قسم ہے، جدو بھی موت آئی یا مدینے ہوا گے یا مدینے والا سامنے کھلوتا ہوئے گا، میں سو جاؤں یا مصطفیٰ۔ میرا نبی سامنے ہوئے گا، ودعا دا مکھڑا ہوئے گا، قبر دی اندر بھی دنیا دی اندر بھی غلام دیاں لباں دی ای خواہش ہوئے گی، میں سو جاؤں یا مصطفیٰ۔
کہتے کہتے کھلے سونے حسد بھی بڑے نے تکلیف بھی بڑے انو محسوس ہوندی ہے تیرے نا دا صدقہ ساریاں برداشت نے کچھ نہیں تیرے غلام منگ دے سونیاں لوگ جویں بھی کہن تیرے تو قربان ساڑیاں عزتاں ساڑا مال تے جان کملی والی آؤ پر ایک کرم فرمانا قبر جو فرشتے آن تے تسی بھی تشریف لے آنا سونیاں فرشتے پوچھن او تو کونے تے میں نہ بولا میرا نبی بول گیا کہ اوے فرشتیوں پیچھے ہو جاؤ میرا غلام آ گیا میں سو جاؤں یا مصطفیٰ حسنین دے نانا زہرہ دے بابا کوئی دعائے منظور فرمانا اے سبز گنبد والے منظور دعا کرنا جب وقت نظر آئے دیدار عطا کرنا لجپال نبی میرے درداں دی دعا دینا جب وقت نظر آئے دیدار کرا دینا سونیا جند دینی بڑی سوکھی ہوئے گی جدو سامنے بدوہا دا مکھڑا ہوئے گا میں سو